اللہ کریم نے فرمایا میں تیرا خالق ہاں میں تیرا مالک ہاں میں تیرا رازق ہاں میں تیرا شکلاں بنائن میں تیرا تصویراں بنائن میں تے کو آکھا تائیں میں تے کو کھانا تا کیتن هو الذی یصورکم فی الارحام کیف یشاء الم نجعل لہ عینین ولسانا وشفتین اے میرا بندہ میں تیرا خالق ہاں میں تیرا مالک ہاں میں تیرا روزی رساں میں تیرا رزاق ہاں هو الرزاق ذو القوة المتین ان اللہ یرزق من یشاء بغیر حساب اللہ فرمائیں دے ابا بھی تیری عزت تاں کریں دے جنا پہلے تو ابے دی عزت کریں اممہ تیری عزت تاں کریں دیئے جنا تو پہلے اممہ دی عزت کریں میں اللہ بھی اعلان پیا کریں نا جے میں رحمان کے عزت دے تاج پاونے نہیں پہلے میں رحمان دی عزت دل دے اندر پیدا کر اللہ پاکا کی میں عزت کرا اللہ فرمائیں دے وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ حَقَّ قَدْرِهِ حَقَّ قَدْرِهِ اللہ دی عزت قدر دا حق ادا کر دے یا اللہ تیری عزت قدر دا حق کی میں ادا ہوں دے اللہ کریم نے فرمائے ایک پاسو میری عزت ہوئے بے پاسو ابے دی عزت ہوئے ابے دی عزت قربان کر میں اللہ دی عزت آباد کر ایک پارو میں اللہ دی عزت بے پارو تیری اممہ دی عزت اپنی اممہ دی عزت قربان کر میں اللہ کریم دی عزت پیدا کر جیرے ویلے میں اللہ دی عزت دا حق ادا کرے سے میں کو میرے جلال وان دی قسم ہے میں اللہ تے کوئی عزت دے تاج بوارے سا کیونکہ عزت دے خزانے دا مالک میں ہوں اگر میں چاہواں فرعون دے گھر دے چپلن والے موسیٰ کو عزت چلے وہاں تے فرعون دے مقدر جزلت پارے وہاں اگر میں چاہواں تے ابراہیم خلیل دے سر تے عزت دا تاج رکھاں تے ابراہیم دے دشمن نمرود کو ذلیل کرنے وہاں اگر میں چاہواں محمد الرسول اللہ دی نبوت تے منن والے بلال حبشی کو عزت چلے وہاں اگر چاہواں تے ابو جہل کو ذلیل کرنے وہاں اللہ فرمائیں دے پہلے اپنے دل وچ میری عزت پیدا کر میری اذان دی عزت پیدا کر میرے قرآن دی عزت پیدا کر میرے محمد جمان دی عزت پیدا کر مسجد دے پیغام دی عزت پیدا کر میرے دین اسلام دی عزت پیدا کر وَلِلَّهِ العزت وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ پہلا مسئلہ تھک تو نہیں بھی ہے عزت دیوانا لا کون ہے نمبر 2 ملدی اوکوئے جیندے دل وچ بولو جیندے دل وچ مرو دیکھی تورات کھلی پئیے یہودین دا عالم تورات دا سبق بیٹھا پڑھیں دے اچانک گزر ہوئے میرے نبی دے یار غار دا سبحان اللہ نہ کھائے مطا مار کا نراز تھی پہن میرے نبی دے یار تھے یارے بولو یار غار یہ لفظ تساں بولنے سارے جے کو میرے صدیق نال پیارے سارے آکھو میرے نبی دا یار تے یارے غار واہ صدیق تیری عظمت کیا کہنے واہ صدیق تیری عظمت دے کیا کہنے ہر مقام وچ ہر حال وچ میرے نبی دا معامن ہے میرے نبی دا ساتھی ہے میرے نبی دا یار ہے اچانک یار صدیق
اکبر دا گزر ہوئے توجہ کر سینے تے ہاتھ رکھ کے بے دل دماغ دیاں کھڑکیاں کھول کے بے میں تیرا مقامی بھرا ہاں لیکن پیغام لے من جانا در در تے رلن دیاں ضرورتاں کہنی اپنی وسطی اچ بنی ہوئی مسجد دی صف آباد چا کر اللہ دی قسم ہے اللہ عزت دے تاج پوالے سی اپنے گھر دی الماری اچ رکھے ہوئے قرآن کو آباد چا کر اللہ دی قسم ہے اللہ عزت دے تاج پوالے سی اپنی وسطی تے شہر اچ مسجد دے وچوں آمن والیاں آسانہ سن کے انہاں دی لاج چا رکھ اللہ دی قسم ہے اللہ عزت دے تاج پوالے سی عزت دا مالک اللہ کریم ہے اللہ اوکو عزت دے دے جندے دل چ اللہ کریم دی عزت ہوئے میرا نبی دا یار غار ابو بکر صدیق اکبر اے کون ہے جرا آپ بھی صحابی جن دی بیوی بھی صحابیہ جن جا بیٹا بھی صحابیات جن دے بیٹے بھی صحابہ جن دا بابا بھی صحابی پورے دا پورا گھر نبی کریم دا دیوانہ ہے اللہ دے نبی دا غلام ہے حضرت ابو بکر صدیق دی نظر پائے گئی ہے او مولانا تورات بند کر کیوں آکے جتھاں قرآن آونیے اتھاں تورات بولو جتھاں قرآن آونیے اتھاں تورات جداں تورات نہیں چل دی تو مولوی دے مار کرنا لکھیا ہویا تویز دا ٹکڑا کیویں چل سکتے چل دے قرآن گھر چھے تے اے ودے غیران دے دردے یہیں کریں دا قرآن گھر جے اللہ دے لکھے کلام دی لاج نسی رکھی مولوی جرا نسوار کھا کے بیٹھا ہویا ہے جے کو اپنی پاکی پلیتی دا ہی پتہ گوئے نہیں جے کو پرائی عزت دا بھی پتہ نہیں ہوندہ جرا بے دی دھی بھین کو سامنے بلھا کے ان دی عزت دا دشمن ہے او اگر اپنے مار کرنال چاند 17 لے کے ہی دے گلج پوا دے وے ایک خوشحال ہویا وداؤں دے تے آدھے میں ودا عزت والا میرے پیر صاحب نے میرے ہوتے کرم جا فرمائے آؤ لوگو قرآن آونجے تا تورات دے سکے نہیں چل دے تا ہدایہ کی میں چل سکتی ہے قرآن آونجے تا تورات دے ورکے نہیں پڑھی دے ہوں دے تے مولویں دے فتاوے کی میں پڑھی سکتے ہوں دے اگر قرآن آونجے تا وال دنیا دے آسمان تو نازل تھی ہو یا کتابہ نہیں پڑھی سک جاؤں جا تے دنیا دے فتوے کی میں پڑھی سک دے ہی واسطے اہل حدیث کے دو رسول اطیع اللہ و اطیع الرسول ایک کھاتے چلا دی کتاب ہے بیعتش محمد کریم دی بات ہے یا تا کتاب مننی ہے یا تا رسول دی بات مننی ہے یا تا توحید مننی ہے یا تا سنت رسول مننی ہے اللہ دی کتاب دے مقابلے وچ دنیا دے فتوے دے قول تے تبصرے نہیں من رہے اے مولانا قرآن دے ہوں جویں تورات دا سبق نہ دے مولانا کھڑ گئے ابو بکر صدیق میں توڑا قرآن ہی واسطے نہیں پڑھدا کیونکہ توڑے قرآن چ لکھیا کھڑے توڑے قرآن چ لکھیا کھڑے توجہ توڑے قرآن چ لکھیا کھڑے اللہ دے قرضہ دیو اللہ دے عشر دیو اللہ دے زکاة دیو اللہ دے خرچہ دیو اللہ دے خرچ کیتا کرو جرا اللہ اے آکھے جو صدقہ دیو قرضہ دیو وَأَقْرِضُ اللَّهَ قَرْضًا حَسَنًا وَآتُوهُ حقہو یوم حسادہی جرا اللہ کے میں کو عشر دے ہوتے جرا اللہ کے میں کو قرضہ دے ہو میں انجھے اللہ دی نازل کردہ کتاب پڑھاون تے تیار نہیں توجہ ہے میرے اللہ دی توہین تا دوجے نمبر تے کتاب دی توہین تے ہوئے صدیق تے کیویں برداشت کرے میرے دیکھی تو میں ہوں آنکھوں حکمت دا تقاضا ہے مسئلے ہاتے حالات جائزہ ایمین جو جواب نہیں دیں دے خیرے ہر کہیں کو اپنے دین بیان کرن دی اجازت ہے لیکن میرے صدیق دا اے مسئلہ کہنا رب کعبہ دی قسم ہے چیرے ملے مولا نے جملہ لائے اللہ توڑا فقیر ہے
اسا غنی ہیں او بکھا ہے اسا پیسے آلے ہیں سارے کے قرضے منگ دے سارے کے عشر منگ دے سارے کے زکاة منگ دے سارے کے پیسہ منگ دے سارے کے دھن دولت منگ دے میرے یار صدیق نے دھپڑ رسید کیتا تے مولانا دے سر تے مار دیتا اللہ دی قسم ہے ایہو جے مولوی جرے قرآن جائیں عظیم کتاب چھوڑ کے دنیا دے مولویاں دے فتوے منن او دھپڑ دے دا دین اے میرے یار صدیق اکبر دی سنت ہے چاٹ ماری نے دھپڑ ماری نے مولانا اپنی قوم تیری آیا کو آکھن لگے جلدی کرو میں کو بدلہ گھنا رہے ہو صدیق کو پکڑو تاکہ میں چاٹ دا بدلہ گھنا انہیں کہ نہیں جان دا اے صدیق تے نبی دا خاص یار ہے اندھی اپنے معاشرے دے اندر بڑی عزت ہے ساری کیا جرت ہے اسا صدیق کو دھپڑ دے بدلے دھپڑ جماروں اگر فیصلہ چاہی دائی ہوئی اگر انصاف چاہی دائی ہوئی سارے کٹھے جل اسا رسول دی عدالت دل کے رٹ دائر کرنے ہیں جیرے رسول دا صدیق کلمہ پڑھ دے سنیا ایمیں سے انہا مسلمان دا رسول نہ انصاف ہی میں ہی کریں دے بولو تے اساں کدہیں وات انصاف کیتے سے نہیں انہیں انصافی نہ انصافی نہیں اتھاں بولو ساری جائیداد پتران دے نہ کر دیتی ہے دھی آئیے منگنا کہ تھی سارے پاس رواج کہنی نہ دین دے ہونے ہیں تو نہ گھندے ہو دے تیری اپنی شریعت رواج مننے آنی تو کلمہ کیوں پڑھاوی ساری او پتر بھی چاہ کے لگا گئے بیا بھی لگا گئے کوئی کراچی کوئی لاہور کوئی پشاور سارے ونڈیج گئے نا بڑھڑی بڑھڑا کلے وال بچن دھیری پر نیج گئے نا وہ این واسطے نہیں ہیں جہاں جو آؤں تے ابا کھلے مار کے تڑھا چھوڑیں دے ایک نہیں میں ہویا حاجی صاحب دی طبیعت خراب ہو گئی ہے اٹیک ہو گئے دل دی تکلیف ہو گئی ہے 80 سال دی عمر ہے ہسپتال نیون والا کوئی نہیں ایک بیٹا کراچی بیا بیٹا لاہور بیا پشاور سارے پتری کو چھوڑ گئے انگوٹھے لوا کے نکل گئے جائیداداں نامے کرا کے دفع ہو گئے ہر کوئی اپنے بچے تے اپنے گھر تے اپنی فیملی نال خوشحال ہے بڑھڑے ابے تے اماں دی خدمت نے کی تھی جرے ویلے انہاں کو سہارے دی ضرورت ہے انہیں دا سہارا نہیں بنے انہیں کو ہم سائے چاہ کے ایمبولینس سے جپا کے ہسپتال دے اندر جمع کرا دیتے نے ایڈمنٹ کرا دیتے نے سارے کو پتہ لگ دا گئے رشتہ داریں کو پتہ لگ دا گئے یکیں تے سکیں کو پتہ لگ دا گئے کراچی اچ بہانا لے پوتر کو پتہ لگے وہاں کے کوئی گال نہیں 80 سال دا ہو چکا آخری سٹیج تے اگر مردہ پائے تا مر ونجے تا اطلاع دیوائے لاہور آلے آکے جے علاج دے پیسے ضرورت انتا اطلاع دیوائے ورنہ ہمت کرو سنبھالی رہو کیونکہ آخری سٹیج دے اللہ دی قسم حاجی صاحبہ تیرے سارے مکان جندے نامے آنو نہیں آیا تیرے سارے پلاٹ جندے نامے آنو نہیں آیا تیرے سارے وکھے جندے نامے آنو نہیں آیا تیرے سارے جائیداداں جندے نامے آنو تیرے سر تے نہیں آیا ہسپتال چبے یارو مددگار پیا ہویا ہے آہاں پیا بھریں دے موت و حیات دی کشمکش دے اندر پیا ہویا ہے اللہ کریم دے سامنے آہو فغا کریں دا ہویا نظر آئے اللہ دی قسم میرے جملے اپنے دل تے بلہا کے وانگ پہلے جرے ویلے اطلاع ملی دی وڈی بیٹی تے دھیکوں جے کو کھلے مار کے تڑھا چھوڑ جاسا وہ آدھی ہوئے میرا پترا وہ میرا بیٹا تے لفتے جگرہ آج سکول دی چھٹی کر میں سنے تیرا نانا بیمار ہو گئے میرے نال جل اتے جل کے تیرے نانے دا پتہ کریں دے وہاں کہ اممہ سارے کے تک کرائے دے پیسے کہیں نہیں وہاں کہ او کرائے دے پیسے ادھار چاونے پونی تا چاوا میرا دل گھٹین دا پہ میں اداس ہوندی پہیاں میرا پاپا مر ونجے تا میرے جیون دا کیا فائدہ ہاں انجھا بیٹھا ہونجے نہیں میرا پاپا مر ونجے تا جیون دا کیا فائدہ کھلے مار کے نہ تڑھایا کر اگر انہ دے اکھاں وچوں آنسو نکلا میں اللہ دی قسم رب کدہیں تک کوئی عزت نہ دے سی اگر دھیری بھینی اپنے پیو ماں دے خلاف اپنا دامن چاہ کے بد دعا وجہ کرن سارے پیو ماں دیاں کیتیاں کرنیاں برباد ہوئے جرا جر برکہ سنبھالیے سا پاس پکڑیے سا
وارڈ نمبر دا پتہ کریں دی ودیے ہسپتال دا پتہ کریں دی ودیے رون دی ودیے تا چیخا مریں دی ودیے اتے آکے جرے ویلے کمرے دا دروازہ کھولے سی ابے دے پیریں چٹھائے کے آدیے شالا میں مرنا ہوئے بابا تے کو کچھ نہ ہویا شالا میری زندگی تیری نظر ہو منجیا شالا بابا تے کو کچھ نہ ہویا اللہ دی طرف آواز اندیے ظالمہ نا انصافیاں نہ کیچا کر ہر کہیں نال انصاف کیتا کر جی میں محمد رسول اللہ انصاف بیٹھا کریں دے کلمہ میرے نبی دا پڑھی تے نا انصافیاں کر کے ظلم ودا کریں دے اے بیٹی ہے جندہ حق تے حصہ کھا گئی اللہ دے نبی دو جل دے ہیں ابو بکر صدیق جندہ کلمہ پڑھے اسا سنے اللہ دا نبی جدہ بھی انصاف کریں دے جدہ ہی فیصلہ کریں دے تا انصاف نال کریں دے توجہ کر آخری بات ہے ایڈو یہودیاں دا عالم آیا بیٹھے تے دعویٰ بیٹھا کریں دے یا رسول اللہ ابو بکر صدیق کو صداؤ ساکو چاٹ ماری ہے ساکو انصاف چاہی دے ساکو بدلہ چاہی دے اللہ دے نبی فرمایا ابو بکر کو صداؤ حاضر یا رسول اللہ آپ نے فرمایا ابو بکر جی یا رسول اللہ اے تیرے خلاف درخواست جمع کرائی بین تائینہ کو چاٹ ماری ہے صدیقہ دے جیا چاٹ مریم واہ صدیق تیری سجائی تے قربان ونیا اساں آتے آنکھوں رتے قرآن دی قسم ہے پانچ تن پاک دی قسم ہے جج صاحبہ میرے پتر چوری میرا نبی دا یار یار غار جیا سیں چاٹ ماریم سچ کیوں کھڑا بولیں دے یا تا کلمہ نہ پڑھیا کلمہ پڑھی اس وقت جھوٹ بولن والا وقت مسلمان میرے نبی سے فرمایا توجہ کریں میرے نبی سے فرمایا ابو بکر جی کیوں ماری چاٹ اللہ دے نبی ایویں آکھے سے آتا بیٹھا اللہ تھوڑا فقیر ہے اساں غنی ہیں میں کہیں اللہ دی گستاخی برداشت جرا عزتاں ونڈیں دے جرا عزت دے تاج پویں دے اگر اون دی کوئی توحید دی چادر کو گھسیٹے تا میں صدیق دا ایمان گوارا بولو نہیں کریں دا آج تائیں در در تے توحید دیاں دھجیاں اڑایاں ہوئے یہ میرا صدیق کا بھی نہ برداشت کر سکتا میں آدھا ہونا اسلام رو رو قرآن رو رو آہیں بھریندا در در تے ویندا تے گل کوئی نہ لیندا اللہ دی قسم ہے جتنا تائیں میں توحید دا ونڈارا کیتے اتنا دنیا دے کہیں کافر نے نہیں کیتا اساں کہیں کو داتا چا بنائے کہیں کو غوث اعظم چا بنائے سے کہیں کو غریب نواز چا بنائے سے کہیں کو گنج بخش چا بنائے سے کہیں دیکھ بارے کیا آکھے سے کہیں دے بارے کیا آکھے سے اللہ فرمائے دے ظالمو داتا تا میری صفت ہوں دیئے جرا داتا ہوئے اون دی قبر نہیں ہوں دی تجھیں دی قبر ہوئے او داتا نہیں ہوں دی ایمیجا کوئی نا جرا داتا ہوئے ہوں دی قبر بولو قبر اللہ داتا نہیں ہو سکتا توحید بچا جی میں میرے یار صدیق نے بچائیے جے عزت آلے دی عزت نہ کی تو تے کو عزت دا تاج کی میں مل سکتے پہلے اللہ دی عزت کر ایویں جی میں یار صدیق نے کیتی ہوئی ہے